نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ میرے واجب القدر، واجب الاحترام دوستو، اج دی اس بزم تے میں سارے بھراواں دا شکریہ ادا کرنا کہ ساڈا مان ودھایا۔ اور خصوصاً بالخصوص طیب قبیلہ دے صدر اعجاز حسین جالو صاحب دا، ماتحت آفتاب پٹواری صاحب دا، فضیل انجم لدھیانہ صاحب دا، ماں سرفراز آفتاب سیال صاحب دا شکریہ ادا کرنا۔ اور اپنے استاد محترم توں اجازت لیندے میں اپنی نوکری دا آغاز کرساں، کیونکہ میرے استاد دی دعا میرے نال ہے۔ اللہ پاک تہان ودھائے تیرے، رکھ ثابت مان نوں سگیا۔ الحمد توں لے والناس تائیں، ہے رٹیا جان نوں۔ گیوں بھل آفتاب حقیقت نوں، کوئی مار تران نوں سگیا۔ اوہدے نوری پیر چمیندے رہے، او شان سنجان۔ کیا بات ہے! اوہدے نوری، اوہدے نوری شان سنجان نوں۔ پیر چمیندے رہے، توں شان سنجان نوں سگیا۔ الحمد توں لے والناس تائیں، قرآن گواہیاں کیوں دتیاں۔ الحمد توں لے والناس تائیں، قرآن گواہیاں کیوں دتیاں۔ الحمد توں لے والناس تائیں، قرآن گواہیاں کیوں دتیاں۔ الحمد توں لے والناس تائیں، قرآن گواہیاں کیوں دتیاں۔ او میرا تے میں اوہدا ہاں، او میرا تے میں اوہدا ہاں، رحمان گواہیاں کیوں دتیاں۔ او میرا تے میں اوہدا ہاں، رحمان گواہیاں کیوں دتیاں۔ پہلا شعر میں اپنے استاد محترم دی جھولی مبارک رکھساں۔ تیرے ذہن چ کرکس دسدی ہائی، تائیں واضح کیتا ہے رب اکبر۔ تیرے ذہن چ کرکس دسدی ہائی، تائیں واضح کیتا ہے رب اکبر، تائیں واضح کیتا ہے رب اکبر۔ تیری سوچ پلیت جے نہ ہوندی، تیری سوچ پلیت جے نہ ہوندی، یزدان گواہیاں کیوں دتیاں۔ تیری سوچ پلیت جے نہ ہوندی، یزدان گواہیاں کیوں دتیاں۔ توں او میرا تے میں اوہدا ہاں، رحمان گواہیاں کیوں دتیاں۔ دوسرا شعر۔ اللہ پاک دی کلیاں ناہی نبھدی، ہے ساجھ سلامت تائیں پاروں۔ اللہ پاک دی کلیاں ناہی نبھدی، ہے ساجھ سلامت تائیں پاروں، ہے ساجھ سلامت تائیں پاروں۔ جیہڑا اوہدا ہے او میرا ہے، جیہڑا اوہدا ہے او میرا ہے۔ ذیشان گواہیاں کیوں دتیاں؟ جیہڑا اوہدا ہے او میرا ہے۔ ذیشان گواہیاں کیوں دتیاں؟ واہ، واہ، واہ۔ نہ چماں نوں شرک سدیندا ہے، چوکھا ودھ ہے رتبہ نوریاں توں۔ نہ چماں نوں شرک سدیندا ہے، چوکھا ودھ ہے رتبہ نوریاں توں، چوکھا ودھ ہے رتبہ نوریاں توں۔ سرکار دے تلوے چم چم کے، سرکار دے تلوے چم چم کے، دربان گواہیاں کیوں دتیاں؟ سرکار دے تلوے چم چم کے، دربان گواہیاں کیوں دتیاں؟ او میرا تے میں اوہدا ہاں، رحمان گواہیاں کیوں دتیاں؟ تیری اپنی قسمت من نہ من، سرکار دی شان نرالی نوں۔ تیری اپنی قسمت من نہ من، سرکار دی شان نرالی نوں، سرکار دی شان نرالی نوں۔ ورفعنا لک ذکرک دے، ورفعنا لک ذکرک دے فرمان گواہیاں کیوں دتیاں؟ ورفعنا لک ذکرک دے فرمان گواہیاں کیوں دتیاں؟ مقطع استاد محترم دی جھولی مبارک رکھساں۔ بسم اللہ۔ میرے نور چوں نور جدا ہویا، اللہ ایہہ فرمایا بندیاں نوں۔ میرے نور چوں نور جدا ہویا، اللہ ایہہ فرمایا بندیاں نوں، اللہ ایہہ فرمایا بندیاں نوں۔ آفتاب جہان تے میں ورگا، آفتاب جہان تے میں ورگا انسان گواہیاں کیوں دتیاں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آفتاب جہان تے میں ورگا انسان گواہیاں کیوں دتیاں؟ الحمد توں لے والناس تائیں قرآن گواہیاں کیوں دتیاں؟ الحمد توں لے والناس تائیں قرآن گواہیاں کیوں دتیاں؟ او میرا تے میں اوہدا ہاں، او میرا تے میں اوہدا ہاں، رحمان گواہیاں کیوں دتیاں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔